ہائے بے وطن حسین، ہائے بے کفن حسین، ہائے بے وطن حسین، ہائے بے کفن حسین، ہائے بے وطن حسین، ہائے بے کفن حسین۔ بنی اسد جا اور توین کتاب جل دیکھو تاشت قضائے، ہن اجڑ گئے بھیڑ بھرائے۔ بنی اسد جا اور توین کتاب جل دیکھو تاشت قضائے، ہن اجڑ گئے بھیڑ بھرائے۔ بنی اسد جا اور توین کتاب جل دیکھو تاشت قضائے، ہن اجڑ گئے بھیڑ بھرائے۔ وہ لٹ لٹ کے مر گئے لٹان والے، ہن خالی کر وہ بلائے، ہن اجڑ گئے بھیڑ بھرائے۔ بنی اسد جا اور توین کتاب جل دیکھو تاشت قضائے، ہن اجڑ گئے بھیڑ بھرائے۔ پڑھدا پیاں کر قتل نماز، زہیر ویلے دتی اسیر دی شمیر آزانے، لاکھوں حسین دا وردیاں تے اٹھے لوگ نماز دے کانے۔ ناطق قرآن پوچھانے دیتے لگے شامی پڑھان قرآنے، تے نماز مکی ٹر پیاں فوجاں، میری سین تو دیوان مکانے۔ گھائے گیا دین دا کعبہ، کس گیا اکبر دا بابا، میں آکھائے کس گیا سیدی دا پیاسا، کس گیا محمد دا نواسا۔ رسول دا جو پترا حق بندا مسلمان، میری سین کو مکانا دیونا۔ قسمت رسول دیاں دھیاں دی مکان چ ملین ترسیاں، مکان چ ملین تا کڑیاں، مکان چ ملین تا قیداں۔ مک گئی کربلا دی جنگ، حسین بطول دے پتر دے خون وچ تر تھیاں ہوئیاں تلواراں، فرات دے پانی نال دھو کے ٹر گئیں فوجاں۔ آہدیاں تاریخاں اکبر دی جاگیر دے بننے تے ہی قبیلہ رہندا، جیندا نام بنی اسد۔ قبیلے دے لوگ دو مذہب رکھ دے آئین، ادھا قبیلہ عیسائی ادھا قبیلہ مسلمان۔ جداں ٹر گئے قاتل تھی گئی خالی کربلا، بنی اسد قبیلے دیاں عیسائی مستوراں، تیرا محرم دی دیگر کو باندے فرات کی من کو پانی بھرن واسطے آئی ہیں۔
اسا پانی بھر کے تریا ویندیاں ہاں سے جاکڑ پچھو ایک مستور دا وین آیا ماں کت کت روی او میرا غریب حسین اے آدھیاں نسا مڑ کے دکھائے تا ایک برقع پوش مستور جاندے متھے تے موت دی پٹی ہے ہکت پاسے تے دوجے اتنال ایک سر بریدہ لاش ڈھولی پائی بیٹھی ہے ہولے ہولے آدھی بیٹھی ہے کیا تو وہ حسین ہے جے کو میں چکیاں پی پی پلیں دی رہی ہوں کیا تو وہ حسین ہے جندے جوڑے میں عرش تو منگویں دیاں انہاں عورتاں کو پانی کا خیال بھول گیا ہے مشکی دے سٹ کے روندیاں ہویاں حسین دے قریب آئیاں آدین کان بی بی ہے جندے وین عرش پہ ہلے دے سینا دیے خاتم الانبیاء مدینے آلے محمد دھیاں میرے پتر مارے گئے میریاں دھیاں قید ہو کے ٹر گئی نشان ساکو پردیس ایو جئی لٹ پئی ہے سادیاں لوشاں دفن کرن والا کوئی نہیں اے عورتاں روندیاں ہویاں واپس چلیاں اپنے قبیلے دے سردار کو مقتل دا حال دے کے ہدیاں جب جوڑے عرش تو آدھے ایک کسان دے واسطے سجدہ پڑے کلھی مکی تل وچ ودی روندی ہتھ رکھ پاسے تے مائے ہن اجڑ گئے بھین بھرائے بنی آزاد جہار تا بین کتا چل دیکھو داشت قضائے ہن اجڑ گئے بھین بھرائے حکمہ مظلوم دیا کیا ہے تو کوئی ہاں پاک دعا دے ورنہ مظلوم دیا کیا ہے تو کوئی ہاں پاک دعا دے میرے عرش دے وسط دے بچڑے کوں بوڈے وہ ریت دے وچ دفنائے ہن اجڑ گئے بھین بھرائے بنی آزاد جہار تا بین کتا چل دیکھو داشت قضائے عیسائی سرداروں کے آدھائے رب عیسیٰ جانے کوئی عدیاں بے گناہ مقتول ہے جدے خون دی خوشبو تو ساری کربلا معطر اون ویلے عیسائی مستورا رو کے آدن مریم دے پتر دا واسطائی ساکو دستا جے کوئی لاوارث مقتول ہوئے جندا دفن کرنا لگ کوئی نہ ہوئے مذہب عیسائیت چوندا کیڑا حکم ہے اے عیسائی پادری آدھے توڑے کئی ملک دا ہووے کئی مذہب دا ہووے کئی قبیلے دا ہووے جناب عیسیٰ دا حکم ہے ان دی لاش کو غسل دے کے دفن کرو او ویلے عیسائی اور قادین جڑے غازریات مقتول اساں جل کے دفن کرے دے آئے عیسائی سردار آدھے مسلمان
دے رسول دا پترا جے اسا دفن کیتا ڈر لگدا ہے کوئی لڑن واسطے نہ آوے اے عورتاں رو کے آدن تہاڈی مرضی کوئی جلے نہ جلے اساں اللہ راسیاں کو دفن کرن ویندیاں پیاں رومن والے ہوئی دو عیسائی عورتاں دفن دا سامان چا کے ٹرین یا عیسائی جوانا ڈٹھا ہے ہبے کوالن سادی غیرت برداشت نہیں کریں دی سادیاں عورتاں لاشاں دفن کرن اساں دے رہوں ادو عیسائی دفن کرن واسطے ٹرین یا بنی عزت قبیلے دے مسلمانہ کو پتہ لگائے حکبے کوادر یار عیسائی دفن کرن ویندے پائن سادت نبی دا پترا معاشر تی تاریخ آکسی کٹھا مسلمانہ دفن عیسائیاں کیتا حق کا سادہ بندا ہے جو اساں دفن کروں پورا بنی اسد قبیلہ تسیاں دی مقتل چا کھڑائیں ایڈے دکھے منظر نظر آئیں جو کئی عورتاں غش کر گئی ہیں آ کے دیکھن تا ساریاں لاشاں بے سر رہن کہیں دی پہچان بھی ممکن کوئی نہیں کوئی 6 مہینیاں دا مقتول ہے کوئی 18 سالاں دا کڑیال ہے کئی دے گانے والے ہاتھ جدا ہیں کوئی سیریاں وانگو کھلیا ہویا ہے کوئی لاشک جا کوئی نہیں عیسائیاں آکھائے اساں دفن کرے سوں مسلمان آکھائے اساں دفن کرے سوں کری بھائی جو تلوارا نیام تو دائے روینا یا شام والے پاسوں دھوڑ اٹھیے زنجیران دا شور بلند ہویا ہے ہولے ہولے آواز آئیے راہ دیو میں عبرت دے کٹھے دا وارثاں راہ دیو میں غریب الوطن حسین دا پترا میں شام دا قیدی ہاں میں کو سجا دا دے جدائیں نہ ڈٹھا ہے جو شہیداں دا وارث آ گیا ہے قریب آ کے شوگرد حالہ بنا کے آدن مولا دیر دی معافی منگ دے آئے تیرے اجڑن دے وڈے ارمان مولا فرمائن میں راضیاں ہو جانے توڑے غریباں کو دفن کرن واسطے تائے ہو آدن مولا ساری مقتل جو لاشاں نال بھری ہوئی ہے کوئی پامال ہے کوئی تقسیم ہے کوئی نیڑے ہے کوئی دور ہے سمجھ نہیں آدھی اتنیاں لاشاں کیویں یکجا کروں مولا سجاد فرمائن چٹائیاں چاکلنا میں علم امامت نال ہر شہید کو سنجان کے حکجات رکھدا اوکھا ویلا میرے مولا سجادا کتھاؤں قاسم دا ہاتھ چاہیس کتھاؤں بابے دی انگل چاہیس کتھاؤں اکبر دا سیرہ چڑیس کتھاؤں چاچے دے بازو چاہیس کتھاؤں 6 مہینیاں دے صغیر کچھائیس ہولے ہولے رو دائی بتائے تے آدائی بتائے کلا چھوڑ گئے ہو میں ڈاری آئی کوئی نہیں کنج شہیداں کو ترتیب دے کے میرے امام نے حکم دیتا ہے قبراں بناو بن گئیں قبراں بنی اسد والیاں پوچھیا مولا حکم دیو
پہلے کیڑے شہید کو دفن کروں انہاں دا سوال سن کے رت روون والے دی رت ودھی ہے سیادہ دا میں پتر دے پہلے ہئی آکیا امڑی میدان حکم نمول بھلاویں ہر حکمت طول تو پہلے بچڑا میرے غازی کو دفناویں چم زخمی سینہ علی اکبر داؤ کو باب نال سماوی میری طرفوں ویر حسین دے پہنچا ہاتھ تے پیر بناوی قربان حسین دی مقتل وچ بنی ساد جا عورت آیا تھا قربان حسین دی مقتل وچ بنی ساد جا عورت آیا تھا چالا ستغر دی آہادیاں اے جنگ نہیں ظلم تیا ہن اجڑ گئے بھیڑ بھرائے بنی ساد جا عورت بین کی جل دیکھو داشت کرائے ہن اجڑ گئے بھیڑ بھرائے بنی ساد جا عورت بین کی جل دیکھو داشت کرائے